صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ بھاگ جگاون والے اسیاں میرے دل دی بھاگ جگا دے دیدار دیاں تسیاں اکھیاں دی او میرا مالک پیاس بجھا دے جیندے شان وچ پڑھ دے لکھ دے زندگی گزری او دا روزہ پاک وکھا دے او جیندے شاہر دیاں تو قسماں چائیاں اوتھے حافظ نو دفنا دے حجر اسود کسے سوال کیتا تیرا رنگ اتنا کیوں کالا ہے تیرے اندر کیا خوبی ہے تینوں ہر کوئی چومن والا ہے حجر اسود کسے سوال کیتا تیرا رنگ اتنا کیوں کالا ہے او تیرے اندر کی خوبی ہے تینوں ہر کوئی چومن والا ہے حجر اسود نے مڑ جواب دیتا میرا کوئی نہیں رتبہ آلہ او مینو سارے لوکی او مینو سارے لوکی تا چم دے او مینو چم گیا کملی والا ایک باری پھر درود پاک پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سونے نے حضور سیندے یار بڑے سونے نے سونے نے حضور سیندے یار بڑے سونے نے سارے اصحاباں وچوں چار بڑے سونے نے سارے اصحاباں وچوں چار بڑے سونے نے سونے نے حضور سیندے یار بڑے سونے نے سارے اصحاباں وچوں چار بڑے سونے نے پہلے پہلے منیا تے بن گیا صدیق پہلے پہلے منیا تے بن گیا صدیق اللہ نے حضور سیندہ اللہ نے حضور سیندہ
جوڑیا رفیق اللہ نے حضور سیدہ جوڑیا رفیق غار تے مزار والے غار تے مزار والے پیار بڑے سونے نے بھئی سونے نے حضور سیدے چار بڑے سونے نے سارے اصحاباں وچوں یار بڑے سونے نے عمر آیا عمر نو جان دی خدائی عمر آیا عمر نو جان دی خدائی آمنہ دا لال جدا بنیا جوئی آمنہ دا لال جدا بنیا جوئی عمر جرار دے وقار بڑے سونے نے عمر جرار دے وقار بڑے سونے نے بھئی سونے نے حضور سیدے یار بڑے سونے نے بھئی سونے نے حضور سیدے یار بڑے سونے نے شانہ میں سناوا کیڑی کیڑی عثمان دی دور داماد سیدے ابن عفان دی شانہ میں سناوا کیڑی کیڑی عثمان دی دور داماد سیدے ابن عفان دی جنتی وپار دے وپار بڑے سونے نے حضور سیدے یار بڑے سونے نے بھئی سونے نے حضور سیدے یار بڑے سونے نے قاری قرآن علی سنیہ دا پیرے قاری قرآن علی سنیہ دا پیرے خیبر دا فاتح اتے مدنی دا ویرے خیبر دا فاتح اتے مدنی دا ویرے حسن حسین دے قرار بڑے سونے نے حضور سیدے یار بڑے سونے نے